أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم السلام عليكم میرے سارے دوستاں نوں سبسکرائبراں نوں تے اللہ پاک تانوں صحت والی تندرستی والی زندگی عطا کرے اور جتھے جتھے میرے ویر باہر بیٹھے نے پردیسی بابو تے اللہ پاک انہاں نوں وی ہمت دے وے حوصلہ دے وے جذبہ دے وے تے اپنے من نوں ٹھنڈیاں ہواواں دے وے تے جناب اج دی جڑی ویڈیو او اس واسطے بنا رہے ہاں کہ کچھ گھوڑیاں دی ضرورت ہے جڑیاں گھوڑیاں سومن والیاں جڑیاں سومن والیاں گھوڑیاں نے یا جڑیاں سوئیاں نہیں یا سو پئیاں نے یا یعنی کہ سوول گھوڑیاں دی ضرورت ہے تے جناب او رابطہ میرے نال کرو تے او انشاءاللہ تعالی گاہک وی ہے نے تو خریدنیاں نے جے تہاڈے کول کوئی گھوڑی سومن والی ہے سومن والی یا بچہ دیتا ہوا بچے دے نال وی اسی خرید لاں گے تے جناب میرا واٹس ایپ نمبر ہے گا جی 0334-4150-962 دوبارہ پھر نمبر ویکھ لو 0334-4150-962 تے لو جناب میرے جڑے دوست نے بیٹھے نے ماشاء اللہ باہر دے ممالک بیٹھے ہوئے نے تے میری ویڈیو تک رہے ہیں انہوں نے واسطے گزارش ہے کہ میری ویڈیو نو پوری دیکھا کرو تھوڑی نہ دیکھا کرو میں جدو ویکھنا ادو پتہ لگتا ہے جی 10 منٹ کی ویڈیو ہے تو جدو ویڈیو کی ڈیوریشن ویکھنا تو 2 منٹ کی یا 1 منٹ کی تو جناب میں تھوڑے واسطے ویڈیو بنانا تو تھوڑی مہربانی ہے ویڈیو نے پورا واچ کریا کرو جب چاہنا ان شاء اللہ پھر ملاقات ہوئے تھوڑے سونے سجنا فی مان اللہ اللہ حافظ سپرد خدا